اللہ دے محبوب نے جڑے ویلے کلمے دی دعوت شروع کیتی ہے یا اوہے مکہ والے ہیں جنہیں مکہ کنے باہر کر چھوڑیا ہجرت کرن دو تے مجبور کر دیتا نے اللہ نے فرمایا میرا پیغمبر گھبراون دی لوڑ کوئی نہیں اج یہ فتح مکہ دا موقع بن گیا اج سارے دے سارے لوگ فرمایا اج تیری دعوت دے تے کلمہ پہ پڑھ دین ورائیتم ناس یدخلون فی دین اللہ افواجا فرمایا لوگ فوجاں بڑھا کے لوگ لشکر بڑھا کے لوگ کٹھے بڑھا کے فرمایا جمع تھی کہ فوج در فوج آجے تیرے کلمے دی دعوت قبول پہ کریں دن آج میں دیکھ لوگیں کو لکھیں دی تعداد دے ہوتے ہیں فرمایا تیریا کلمہ کی میں نصیب کریں دا لکھیں دی تعداد ہم دی پئی ہے ہزاراں لوگ ہم دے پہن لشکر بڑھا کے ہم دے پہن فوجاں بڑھا کے ہم دے پہن اور اپنی زبان دے نال آدھے کھڑن وہ سونا محمد اج سا کو سونیا کلمہ پڑھا میں ہاں فرمایا اج ساکو سونیا کلمہ پڑھا میں آئے جڑے کلمے دے ہوتے تو پتھر کھمدہ رہ گیا ہے جڑے کلمے دے ہوتے تیرے صحابہ اتنا قربانیاں دے کے گئے نے جڑے کلمے دے ہوتے تیرے صحابہ دے ٹکڑے ٹکڑے کیتے گئے نے جڑے کلمے دے خاطر تیرے صحابہ کو تلواراں ماریاں گیا نے جڑے کلمے دے خاطر تیرے صحابہ کو تیر مارے گئے نے حضرت بلال دا منظر کھچیں دے ہویا تے حضرت خواجہ غلام فرید نے قلم چاہ کے لکھ چھوڑیا حضرت خواجہ غلام فرید حضرت بلال دے منظر کو سامنے رکھ دے کیا پیا آدھائے آدھے اے دلڑی بیلی پھر نہیں سکدی تے گئی مدنی یار تو وگے اے دلڑی بیلی پھر نہیں سکدی تے گئی مدنی یار تو وگے ہر دم دی سکے ہر دم دی سکے فرمایا اے دل سونے محبوب دے نا تے وک گئی ہن نہیں پھر سکدا فرمایا آ کلمہ پڑھا چاہ اللہ نے فرمایا میرا پیغمبر دیکھ کی میں کلمہ پڑھ دے پہن میں توحید دے اندر میں تمہید دے اندر پہلے دسایا جنہیں ویلے کوئی انسان شادی کریں دائے بلا شادی کران تو بعد ان دی اولاد پیدا تھی دیئے بلا ان دی اولاد دی شادیاں تھی دیئے بلا اے ڈاڈا بن دائے بلا اے نانا بن دائے بلا خوش تیا بیٹھا ہوں دائے آدھے میں اپنے گھر دے اندر شہر بنے بیٹھا آج میرے دوترے بھی موجود ہیں آج میرے پوترے بھی موجود ہیں فرمایا خوش تھیا بیٹھا ہوندہ ہے اللہ نے فرمایا میرا پیغمبر ساری زندگی میرے دین دے ہوتے لے بیٹھا ہے آج میں تیرا شہر بنے کھڑا آج لوگ تیرے جانثار بنے کھڑن آج لوگ تیرے وفادار بنے کھڑن آج فرمایا دیکھتے خوش تھی بیٹھا اور خوش تھی کہ فرمایا انہاں واسطے دعا بھی کر بیٹھا انہیں کتنا محنت ماری ہے تائیں کتنا محنت ماری ہے فرمایا آج میں اللہ تیرے واسطے خوشی دا منظر بنائی کھڑا